حضرت حسان رضی اللہ تعالی عنہ نے آکھیا متا یمدو فی اللیل البہیم جبینہ متا یمدو فی اللیل البہیم جبینہ یلہ مثل مصباح تجل متوقدی جبین عربی زبان دے اندر متھے نو آندے او جویں اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا جدا ابراہیم علیہ السلام اپنے پتر اسماعیل نو قربانی واسطے لے کے جا رہے ہیں تے کنجے اسماعیل علیہ السلام نو لٹایا ولما ابراہیم علیہ السلام نے اسماعیل نو سجدے دی حالت دے اندر لٹایا متھے دے بال انجے حضرت حسان رضی اللہ تعالی عنہ دے متا یمدو فی اللیل البہیم جبینہ یلہ مثل مصباح تجل متوقدی او مینوں اللہ پاک دی قسم ہے جدا میرا محمد رسول اللہ فل ہنیرے دے اندر اپنا پیر مبارک اندر رکھدا مینوں اللہ دی ذات دی قسم ہے متھے دے وچ نور دی شعاواں انج نکلیاں کہ ہر پاسے روشنی روشنی ہو ویندی ہے اودوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو وی جو چڑھیا ہے او وی کہ آکھن لگے لنا شمس وللآفاق شمس لنا شمس وللآفاق شمس وشمسی خیر من شمس السماء وشمس لا تطلع بعد فجری وشمس الناس تطلع بعد فجری وشمس الناس تطلع بعد العشاء او حسان تو دادا کہ محمد جتھے پیر رکھے نور دیاں لائٹاں ملدیاں او جے کر میں صدیق کل پوچھے تا اللہ نے ایک سورج آسمان والا بنائے او دے نال لوکاں دیاں ضروریات پوریاں ہوندیاں فصلاں نوں پکاون واسطے اللہ نے سورج بنایا ہے انسانیت نوں توانائی دیون واسطے اللہ نے آسمان تے سورج لگایا ہے لیکن جے کر میں صدیق کولوں پوچھے تا اللہ نے ایک نہیں دو سورج بنائے ایک آسمان والا سورج دوسرا ہے مکے والا سورج او آسمان والا سورج تاں اٹھدا ہے جدا ہنیرے مک ونجے صبح ہو جاندی ہے لیکن اے جڑا مکے والا سورج ہے جتھے ہنیرے اپنے کڈ لئی وندے مینوں تھاں ہے مکے والا سورج ولویو پیغمبر جنیاں تعریفاں صحابہ کرام کریندے پئے اوہیو پیغمبر نے جدا توحید دا پرچم بلند کیتا ہے لا محمد
ویکھنی ہوے